فیحا طویلہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرجا آل محمد بلند صلوات خاندان صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساری ذات تو خوش ہو کے درود بھیجے اون دے رزق وچ کمی نہیں آ سکدی بلند صلوات لاو تاجدار مشہد سرکار رضا فرمیندن سائیں فرمیندن ساڈے تے درود پڑھو تاکہ تہاڈے گناہ معاف ہو جاون بلند ترین صلوات لاو صلی علی محمد بھئی کافی مجمع ہے واجب سمجھ کے نابودی منافقین دی خاطر بلند ترین صلوات اللہ ماشاءاللہ قوت اللہ باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین ونار للکافرین پڑھو صلوات محمد و آل محمد جیو و سلام تو و سلام علی سید الانبیاء سلین صلوات صلی اللہ علیہ وسلم و وصیہ و وزیرہ و خلیفتہ و وارث علمہ علم الولی والآخرین برعظمت مرتضی صلوات اللہ مرات ضربات علی فی یوم الخندق افضل من نبادت سکلا نعرہ حیدری اما بعد فقط قال اللہ تبارک و تعالی بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام صلوات دعا ہے اللہ
اللہ اس عظیم عبادت نو اپنی بارگاہ قبول اور منظور فرماوے۔ ارشد عباس رضوی صاحب، بھائی نوکر عباس اور دیگر برادران دی مسائی جمیلہ چودہ دا خالق اللہ اپنی بارگاہ قبول اور منظور فرماوے۔ دعا چنگی ہوئے آمین ضرور رکھنا چاہیے، چونکہ دعاواں دے قبول ہون دی جا ہے مجلس حسین۔ اور حریت اسلام دا بارہواں تاجدار فرمیندے، جداں بھی کوئی ساڈے منن والا کسی ایسی مجلس چا کے باندھے جتھے اسی چودہ دے فضائل بیان ہو رہے ہون، معصوم فرمیندے مومن دے بہ ونجن دے بعد میں بارہواں امام ہکے انتظار چھونا، علی اللہ کچھ منگے میں محمد عطا کر کے۔ یقیناً جتنے آئے ہو آئے تو منگن ہو، اور آخری مکان ہے، چونکہ بعد دعاواں دا سلسلہ نہ ہو سی مجلس تو بعد، تو میں دو چار دعاواں تارے حق کرنا چاہنا۔ اور ایک دعا بہت بڑی دعا، اللہ جتنے آئے بیٹھے کسی بھی مومن مرد اور مستور شیعہ اور سنی آزادار نو اتنی دیر تک موت نہ آوے جب تک چودہ اس تے راضی نہ ہو جائے۔ دل دعا لگے تو آمین ضرور رکھے۔ مالک اللہ اپنی عزت واسطے علماء حق دی زندگی دراز فرما، میرے ماتمی دی زندگی دراز فرما، علی ولی اللہ پڑھن والیاں تے رحمتا دا نزول فرما، اور دیگر مالک اللہ بھائی شاہد عباس انہاں دے والدہ علی صحت کامل و عاجلہ عطا فرما، اور پوری دنیا تو میرے ذمے جتنیاں دعائیں اللہ تمام دے جائز حاجات پورے فرما۔ جتنے بھی میرے ہم سفر قبلہ علامہ علی ناصر الحسینی پیر سید اقبال شاہ، اور قبلہ طاہر علی کاظمی صاحب، اور قبلہ ارشد ترابی صاحب، اور جتنے بھی ماتمی سنگت توصیف شاہ جی اور دیگر کاظم شاہ جی، اور جتنے ماتمیاں دے نام میرے ذہن وچ ہیں، مالک اللہ تمام دا ٹورایا اپنی بارگاہ وچ قبول تے منظور فرما، اور جس نیت نال آئے اس نیت دے مطابق بہترین اجر عطا فرما۔ بھائی کیسی صلوات تلاوت فرماؤ جو چودہ راضی ہو جاویں، بلند صلوات تلاوت فرماؤ۔ کوئی فضائل دی کمی رہ نہیں گئی، مگر فقط فہرست نام لکھواون دی خاطر دو چار گلاں، اگر جناب دی طبیعت بحال ہے تو میں کرنا، تواڈی زیارتاں دا شرف حاصل ہویا۔ نگاہ اسلام وچ ترے طبقات ایسے کہ جنہاں دی ہر دور وچ عزت رسول دی وجہ تو ہے، جتھوں قبلہ مولانا علی ناصر الحسینی صاحب نے گفتگو چھوڑی، میں اتھوں ابتدا کر کے ایک جملہ، نگاہ اسلام میں ترے طبقات ایسے کہ جنہاں دی ہر دور وچ عزت رسول دی وجہ تو ہے۔ پہلا طبقہ جڑا تعداد دے لحاظ نال دو طبقات دی نسبت زیادہ ہے، وہ ہے اصحاب رسول دا طبقہ۔ معلوم ہویا صحابی دی قلب عزت ہاتھ بوجہ رسول، اگر صحابی دی اج بھی عزت ہے تو بوجہ رسول، اور اگر قیامت تک کا صحابی دی عزت راسی تو رسول دی وجہ تو۔ بھئی پہلا جملہ آ کے میں ویتا کتنے جوان میرے ذہن نال جڑ چکے ہیں، معلوم ہویا ہر صحابی دی عزت رسول دی وجہ تو ہے، رسول دی عزت کسی صحابی دی وجہ تو نہیں ہے۔ زبان ہلے بھائی مجلس حسین ہے، پوری توجہ چاہنا۔ اور دوسرا طبقہ کہ جس دی بھی عزت رسول دی وجہ تو ہے، گو تعداد دے لحاظ نال بالکل مختصر ہے، وہ ہے ازواج رسول دا طبقہ، جنہاں دی بھی ہر دور وچ اگر عزت ہے تو بوجہ رسول۔ اور تیسرا طبقہ پیرس دے شرفا حضرات، پہلے دو طبقات دی نسبت مقام اچ بھی بلند، شرف اچ بھی بلند، میزان اچ بھی بلند، میدان اچ بھی بلند، جے تھک نہ پے تا حسب اور نسب اچ بھی بلند۔ زبان ہلے بھی مجلس حسین، عظیم نتیجہ خیز ایک مجلس مختصر جی کرے گوش گزار کرنا چاہنا۔ اور یاد رکھا ہے میرا دل ہے ترے طبقات تب بحث ہو نہیں سکتی، پہلے طبقے تے میں تھوڑی جی بحث کرنا چاہنا اصحاب رسول تے، چونکہ اکثر جواناں نو آکھیا ویندے مجلس حسین اچ نہ جاوے، شیعہ اصحاب رسول دی عزت نہیں کریں دے۔ توجہ ہے یا کوئی نہ؟ بھئی بوجھ بنن دا میں ول نہیں آندا، توجہ چاہنا۔
اگر کھلے متھے اساں گل قبول کر لی جتھے یاد آسی شیعہ سنی وسیم عباس دے حق کی دعا کیتے سوا رہ ہی نہیں سکدا۔ اگر میں تاریخ دی ضمانت نال ممبر تے اعلان کراں تو پھر اعلان دا حق انج بندا ہے کہ زمانہ یاد رکھے، اصحاب رسول دی عزت کرن دا طریقہ ہی زمانے والے نو فقط علی والے نے دسیا، چونکہ زمانہ کان کھول کے گل سنے کہ مذہب شیعہ ایک معیار دا مذہب ہے، ساڈے منن دا ایک معیار ہے، اسی ہر سڑک تے ویندے بندے نوں مان نہیں سے لیندے، بولو، اور نہ اسی ہر کول بیٹھے بندے تو بیزار ہاں۔ اس دی وجہ کیا ہے؟ چونکہ ساڈی محبت دا بھی ایک معیار ہے، جس طرح ساڈی محبت دا معیار ہے اسی طرح ساڈی نفرت دا بھی معیار ہے۔ بے اگر کوئی بندہ آگے بے شیعہ علی نو ودھین دن تو زمانہ کان کھول کے گل سنے، کتاباں بھریاں پئیاں کہ مولا علی علیہ السلام دے ترے بھرا ہور بھی ہیں، جناب طالب، جناب جعفر اور جناب عقیل، ماں انہاں ترواں دی بھی فاطمہ بنت اسد، باپ انہاں ترواں دا بھی ابو طالب اور دادا انہاں ترواں دا بھی عبد المطلب۔ ایڈے وڈے مجمع چو ہر بندہ بولے نہ بولے میں فرق ہی نہیں، بولے ہو جاندا بولن شاہ زمن نو چنگا لگدا ہوئے، عام مذہب شیعہ دا تن میں معیار دساں، او ترے غلام ہیں علی امام ہیں، ترے غلام ہیں علی امام ہیں، میرا خون میں مجبور کریندا ہے کہ ممبر تے اعلان کر جاواں، زمانہ یاد رکھ جدا علی دی ماں دے سکے بیٹے علی دے برابر نہیں، توت کسے بازاری ماں دے بیٹے علی دے برابر، بھائی سید نہ بولے سی تا کون بولے سی نہ گلا تے تسی جیو جیو، بھائی اتنی تکلیف تا جناب نے دینی نہیں، میں بسم اللہ کروں، بسم اللہ جی۔ مذہب شیعہ دے منن دا ایک معیار ہے، سہا ستہ دی کتاباں وچ قریب قریب 15,500 اصحاب رسول دے نام موجود ہیں، اور مذہب حقہ دی کتاباں یعنی ساڑھے کتب وچ قریب قریب 7,500 اصحاب رسول دے نام بھی موجود، تفصیلاً ذکر بھی موجود۔ میرے تو سوال کرو وسیم عباس، تفصیلاً ذکر تو کیا مراد ہے؟ یعنی ارباب عقل واسطے اشارہ کر کے جا رہے ہیں، تفصیلاً ذکر تو مراد یہ ہے بھی جمے کتھے تے پیو کیڑا ہانے، او مجمع بن کے نہ بولو، بولو تو وکیل بن کے بولو ساڈے نال، توجہ چاہنا، بھائی جمے کتھے تے پیو کیڑا ہانے، بچپن لڑکپن اور جوانی کیسی ہانے، زمانے جہلیت کردار کیسا ہانے، محمد مصطفیٰ دے دروازے تے آمن دی وجہ کیا ہانے۔ مگر یاد رکھا ہے 11 ہجری تک اصحاب رسول دی تعداد بندی ہے 2 لاکھ دے قریب قریب، مگر سارے نو شیعہ اکو جہا نہیں منیا، علماء حقہ نے 7,500 اصحاب رسول دے نام لکھ کے تلے ایک نوٹ لکھیا کہ شیعہ یاد رکھا ہے تعداد بھاویں سی 7,500 لکھی ہے، مگر 7,500 اصحاب رسول چوں 7 صحابی ایسے، بابا جی جنہاں دی مثل ہے نہ نظیر ہے، نہ انہاں دے نال دا کوئی 15,500 صحابہ ستالے چ موجود ہے، اور نہ 7,500 تشیع والے چ موجود ہے۔ معیار تے بولن والا بندہ قبر چ ہی ہویا تے میری گل دی تائید کرے سی، بھائی میں پڑھائی دا لطف نہیں پیاندا، بابا جی جب تک 7 سچے صحابیاں دے نام نہ دساں، 7 چوں پہلا او ہے جن جنت دے مالک نانا سلیمان سرندے آنا، زبان ہلے مجلے سے حسین ہے، بھائی عظیم عبادت ہے، نت نت ایسی مجلسہ نہیں ہونیا، جیند علی امام میں حد بلند کر کے کل ایمان حیدری، بابا جی 7 صحابی ایسے جنہاں دی نہ مثل ہے نہ نظیر ہے، 15,500 سے ہاں ستالے اور 7,500 تشیع والے، علماء حقہ دا بیان نہ ہویا تو وسیم عباس دا بیان نہ ہویا، ولایت والے یاد رکھا ہے 7 ایسے، بھئی انہاں دی تعداد تو 7 ہے، نام کیا ہے؟ پہلا ہے سلیمان محمدی، دوسرے دا نام ہے ابو ذر غفاری، تیسرے دا نام ہے عمار یاسر، چوتھے دا نام ہے مقداد، پنجویں دا نام ہے ابو ایوب انصاری، چھٹے دا نام ہے جابر ابن عبداللہ انصاری، جے تھک نہ پے 7واں ہوئے جیڑا ناراض ہو جاوے تا سورج نہیں چڑھدا۔ بابا جی بلال حبشی،
بھئی آؤ کوئی بندہ شیعہ تو پوچھے تو صحیح بھئی اگر سات بلند ہیں تو اس دی وجہ کیا ہے؟ بھئی جیس بندے نے پتا ہے کہ آج دی مجلس دا ٹائٹل کیا ہے، کس مستور دی عزت اور رضا واسطے آج دی صفحے ماتم بچھائی گئی ہے، او بولے سی اور اس جملے چ مقصد نے آج دی پھوڑی دا یاد رکھا ہے، کوئی پوچھے تو صحیح یہ سات صحاب رسول بلند کیوں ہیں؟ علماء حقا نے لکھیا اے ساتوں جڑے جنازے بتول شامل ہیں، توجہ ہے جا کوئی نہ، بھائی رونا نہیں ہے جی، مسائب میں پڑھ سا رج کے پڑھ سا، اجے نہیں رونا، ہر گل رون واسطے بھی نہیں ہوندی، آج تک ممبر تے تو دسیا گیا کہ رسول دے جنازے سات بندے، سیدہ دے جنازے چ نو بندے، حسن امیر دے جنازے چ 11 13 17 یا 27 بندے، وجہ نہیں دسی گئی، بھائی طبیعت ہے دو چار گلاں کریے، بھئی حقائق تو پردہ تو اٹھاوی آئی دی مجلس جو جناب سیدہ دے نام نامی نال ہے، اے ساتھ تو ان جڑے جنازے رسول اچ بھی ہیں، جنازے بطول اچ بھی ہیں، بھئی وجہ کیا ہے؟ 1.25 لاکھ دے قریب قریب تا 11 ہجری وچ اصحاب موجود ہیں، 2 لاکھ دے قریب قریب آبادی ہے مدینہ دی، جنازے رسول اچ 7 کیوں، جنازے سیدہ اچ 9 کیوں؟ حلالیو تائید حق ادا کر دیوے، لا ہے دستور ہے قانون ہے قدرت دا اللہ دے، بندہ اتنا گناہ گار ہوئے فرشتے اس دے گناہ شمار نہ کر سکتے ہوئے، زمین دے ذرات تھوڑے ہوئے تو انسان دے گناہ زیادہ ہوئے، اللہ دے اگر اتنے گناہ دے باوجود و گناہ گار بندہ کسے معصوم دے جنازے شامل ہو جاوے تو اس دے جنت واجب ہوئے دی، توجہ ہے جا کوئی نہ، بھائی وسیم عباس اے ممبر تے کھلو کے آواز بلند کر رہے ہیں، بھائی آخر یا تو کوئی بندہ کسی ٹی وی چینل سے بہ کے اعلان کر دے بھائی یہ 7 رسول دے صحابی نہیں، جنان دی تعداد میں گنی ہے ممبر تے، سلیمان محمدی، ابو ذر غفاری، امار یاسر، جناب مقداد، ابو ایوب انصاری، جابر ابن عبداللہ انصاری اور مؤذن رسول بلال حبشی، کوئی بندہ آکھ دے وے بے 7 رسول دے صحابی نہیں، اگر یہ صحابی ہیں تو پھر چینلز دے بے کہ انہاں دا تذکرہ کیوں نہیں؟ اب جی میں ممبر تے اعلان کر رہا ہوں اور شاید ہر بندے دے معیار دی گفتگو ہی نہ ہوئے، بھائی یاد رکھا ہے جوانو آخر کوئی انہاں دا تذکرہ کیوں نہیں کر رہا، فضائل میں ڈھیر یاد ہیں سائیاں دے میری لکھ مجال ہے، مگر ضرورت دا جملہ تہاڈے حوالے کر کے جا رہا ہوں، بھائی آخر انہاں 7 دا ذکر کیوں نہیں ہے؟ جوانوں ذرا تائی دا حق ادا ہو جاوے، علماء حقا نے لکھیا 7 نال مدینے والے نو واٹیا، اے 7 صحابیان جنہاں محمد مصطفیٰ دی نبوت دے نال نال علی دی ولایت دا اقرار کیتا، کون پیا سندا ہے؟ مل کے بولو، توجہ چاہنا صاحبہ، بھائی سلیمان محمدی دا ذکر کیوں نہیں ہو رہا؟ میں اپنے ملک پاکستان دی گل کراں، جڑے پاکستان توں پاکستان نال تعلق رکھ دیو تائید کرے سو، میں نہیں سنیا بھی کسے مسجد جمعہ دے خطبہ وچ کوئی سلیمان محمدی تے بول رہا ہوئے، بولو جن رسول اپنا آکھے اس دا ذکر ہی کوئی نہیں، توجہ، آؤ میں تو ریزن دسا، وجہ یہ ہے اگر کوئی صاحب ممبر برسر ممبر سلیمان فارسی دے فضائل پڑھے اس دا مضمون مکمل نہیں ہو سکتا جب تک کوئی نہ دسے بھی نام روز با ہائی، اس دے بابے دا نام بہبود ہائی، اس دے دادے دا نام بدخشاں ہائی، بیٹھے ہو یا ٹر گئے ہو؟ بھائی موضوع مکمل نہیں ہو سکتا جب تک صاحب ممبر یہ بھی نہ دسے بھائی 650 سال حیاتی ہائی، زندگی ہائی، غزوات اچ نال رہیا، بھوک تاس اچ نبی دے نال رہیا، ہر گھر اچ پڑھے لکھے جوان موجود ہیں، کوئی جوان مجمع چ اٹھی کے صاحب ممبر تے سوال کر دے وے بغیر اتنی ڈیوٹی دیتی ہے سیداں دی تو سادات نے اجر کیا دیتا؟ تہن وجہ دس رہے ہاں، بلے آئے مجمع بن کے نہ وکیل بن کے تائید کرے آئے، اگر صاحب ممبر تے کوئی سوال کر دے وے کہ محمد والے محمد نے سلیمان فارسی نو اجر کے دیتا تے ملن دسنا پوسی، بھائی اجرت اچ دہلی سے زہرا دی نوکری لب گئی ہے،
میرے اللہ بولے ہو جاندہ بولن میرے بار میں امام نو چنگا لگ دو ہوئے دعا بولے تو کیا فرق ہے نہ بولے تو کیا فرق ہے اگر دہلیز زہرات نوکری دسنی پوسی تے کل نو ملا نو دروازہ ساڑا نالے چور دا نا بھی دسنا پوسی بسم اللہ اور قبلہ اگر دروازے زہرات وقت بھی گزاریا تو سلیمان محمدی نے کس معیار تے گزاریا شاید آئی دی مجلس دا میں اپنے حصے دی مجلس دا عظیم جملہ تواڈے حوالے کر کے جا رہی ہاں مدینے دے بندے کٹھے ہو کے آئے انہاں کے فارسی ساڈی طاقت بساط جرت نہیں کسی دہلیز زہرات ہی پہنچیے تیری ہر وقت ڈیوٹی ہے دروازے زہرات ذرا سا دست صحیح جڑی دہلیز زہرات دی اتلی لکڑی ہے او تگر دی ہے یا بیری دی ہے کتنی واہ واہ ہوے تے ستر دا حق ادا ہوے سلیمان محمدی نے فرمایا تو ان گل کریں دے حیا نہیں پیاندا میں کدی سر چاہ کے ڈٹھا ہے جڑا حد بلند ہے انشاءاللہ ذریعہ رضا تے میں بسم اللہ کراں ہر علی والا حد بلند کر کے حیدری بسم اللہ کراں حیدری بھائی ہمارے یاسر دا ذکر کیوں نہیں ہوندا بابا جی کیا ہے رسول دے صحابی نہیں غزوات اچ نال نہیں رہے بھوکتا سے نال نہیں رہے ہمارے یاسر دا ذکر کیوں نہیں ایک حدیث میں ملی ہے برادران دی کتاب وچوں وہ میں بیان کر کے جا رہا ہوں مسجد نبوی دی تعمیر میں تو ان وجہ دس رہا ہوں بھی کوئی بندہ ہمارے یاسر دا ذکر کرنے واسطے تیار کیوں نہیں مسجد نبوی دی تعمیر ہا ہر کوئی چاہے ہک ایک پتھر امار چاہے ترے پتھر بولے کرو ایسی ستن تائید کیتی کرو ہر کوئی چاہے جی ایک پتھر ہمارے یاسر چاہے ترے پتھر کسے بندے آ کے پوچھے آ بھائی اسی ایک چینے تے تھک پونے ہو تو دو ترے چینے تے نہیں تھکدا ہمارے یاسر تیرے جواب تے سی سنیا دے کروڑا سلام آدھے گل سوچ کے کرو ایک اپنے حصے دا چینا ایک نبی دا چینا ایک علی دا چینا برادران دی کتاب دا بیان نہ ہویا تو وسیم عباس دا بیان نہ ہویا ہمارے یاسر دی گل سن کے محمد مصطفیٰ حجرہ عبادت چ باہر آئے اور ہمارے یاسر دی پیشانی تو دھوڑ صاف کیتی اور پیشانی عمار تے بوسا دے کے فرمایا عمار تیری گل سن کے محمد عربی تین ایک مبارک بات دیندا ہے کہ تین ایک باغی گرو قتل کرے سی جن دی تاریخ تے نگاہ ہے تین باغی گرو قتل کرے سی اور درجہ شہادت فائز ہو سے تائید دا جوانوں حق ادا ہونا چاہیے دے کوئی بندہ ہمارے یاسر دا ذکر برسر ممبر کیویں کرے اگر ذکر کرے تے حدیث پڑھنی پوسی بھائی محمد مصطفیٰ نے فرمایا توجہ چاہنا کہ ہمار تے نکباغی کرو قتل کرے سی جے اجے سمجھنے آئی او قاتل تا ملان دا ماما نکل سی بھائی صفین دے میدان دا کون شہید ہے ہمارے یاسر و مولا علی علیہ السلام دے کے رکھن دی وجہ کیا متیں گمراہی تو بچ دے ہو میں صرف ایک ہی اشارہ کر کے گزر رہے ہیں ابو ایوب انصاری دا تذکرہ کیوں نہیں ہوندا جی بڑھڑا صحابیہ محمد مصطفیٰ دا تھکاونا مقصد نہیں ختم میرا بیان صبح گھر چوں نکلیا جی تھے چار پانچ بندے ویکھیا کیا کیا گل سن دیو واکھے نہ سن دیاں آکھیا میری سن دیو نبی دی سن دیو واکھنا نبی دی سن دے ابو ایوب انصاری آکھیا وت گل غور نال سنو محمد مصطفیٰ فرما رہے ہن تے میں کول بیٹھا ہوں وجہ کیا ہے ابو ایوب دا نام کوئی نہیں چاہندا ابو ایوب انصاری آدا محمد مصطفیٰ نے فرمایا بیٹا ہو جاوے پندرہ
یا علی دروازے تے لوگوں شور کیوں کیتا ہے؟ یا علی جڑے ویلے دے دروازے تے آ کے اچا بولن نا میری دھیاں سہم گئی. عزادارو یاد رکھا ہے 2009 میں پہلی بار پہنچے نجف اشرف تو مولا امیر کے ذریعے تے ہن شیعہ پہنچے تو کیا کیفیت ہوندی ہے؟ دل کرے دوڑی جتنا جلدی ہو سکے ذریعے تے پہنچیے. جنا میں پہنچیا تو دروازے تے جڑا سلام پڑیا اج بھی منظر رکھا چاہے تا اہل معرفت واسطے تے یہ جملہ کافی ہے. دروازے نیت لکھیا ہوا ہے السلام علیک یا اول المظلوم. جڑا غریب بن کے بیٹھے نا میں بھی لالیاں چوسے کان سفر کر کے آیا دوے بندے کان میں نہیں آیا. توجہ چاہنا السلام علیک یا اول المظلوم. ذہن میں چکر آ گیا میں آخیا بھی یہ تو زمانے تو مشکل کچھ آئے اسی تو مظلومی مولا حسین دی تے تسا پردے قربان کیتے پر مظلومی علی دا پک لگ گیا. جنا تاریخ سطر پڑی ایک دن جناب زہرا آکھیا یا علی میں سنے مدینے دے لوگ تن سلام نہیں کریں دے او وی شیعہ جڑا بیٹھے تے ہائے نہیں کریں دا. علی دا امامہ کھول کے گل چا پیا علی دیاں کوکاں مدینے دے لوگاں گھر سنیا بیٹھ کر کے آدے بطول گل ود گئی ہے میں سلام کریں نا بندے جواب نہیں دے. الحمدللہ الحمدللہ یا علی یہ کون ان فرمایا تیرے پیو دے امتی یا علی کیا میں نے بابے دی مکان دے منا ہے؟ فرمایا نہیں مکان دے منا نہیں ہے منع کرنا ہے. آج دن بطول مواقع جو بابے نو اچھا نہ رو یا رون دا کوئی وقت مقرر کرنا ہے. میں دنیا دے ہر ممبر تے آکھیا چاو کچھ کھلو کے ہس لینا سوکھا ساریاں تقریراں سن کے نیٹ تے ہس لینا تاڑیاں مار کے نچ لینا سوکھا پر محمد دی دھی دے قتل جھائے کرنا وہ موکھا. شیعہ سنیوں میں ممبر دی قسم ہے بی بی بین کر گیا دی تسی جو میرے شوہر تے حاکم آوے کیڑا جواب دیتا ہے سیدہ دے نروا جے میں جواب دے منا ہوندا تیرا محسن شہید نہ ہوندا تیرا پہلو زخ الحمدللہ کون آدھے غریباں دے رومن والے تھک پے تیرا پہلو شکستہ نہ ہو گیا تو جان تے بابے دی امت جان. ایک دن مولا بھی اتنا رونے دروازے تو دکل باب ہو نظر پئی تو شمعوں نظر آئے مولا علی ابن ابی طالب دے فضائل سن دے دروازے علی تو شمعوں نے اودی نظر آئے واقعی مولا میں نے میری گھر علی دسی ہے وہ تو سینج رون دے ہو تو ہم رون دے ویک کے جناب زہرہ غش کر بین دے یا علی کیوں رون دے پہاڑ نے مسائب دالی علی اوکھے برداشت کرے سے امام بیٹھ کر کے آدن شمعوں بطول کو پیو دی امت گھر چ رومن نہیں دیندی پہاڑ نے مسائب دا بھاویں یہودی ائی نہ قدماں تے ہتھ لا کے تے مولا تسی کاغذ قلم لے آو جیڑا میرا باغ ہے میں زہرہ دے نال لکھا بھائی اس وقت مسائب نہیں ہوتا میں بسم اللہ کرا جیڑا ہاتھ سینے تے آئے شال کسے دا محتاج نہ ہوے تساں آئے کیتی ہے ایک ویری ماتم کر کے آج بھلو وی یہودی ہو کے حیا کیتی اللہ جانے کی ہو جے امتیاں جڑے منبر تے بیٹھ کے آپ نے زہرا تو مسئلے تو بھول گئی ہیں. ایک دن مولا علی دی آمد ہوئی تو اکھا مسدیاں جناب سیدہ یا علی رون دے کیوں فرمایا تیرے دکھ روین دے تیرے درد روین دے تیرے پیو دی امت نو تیرا یہودی دے بار وچ رون پسند نہیں ہے دھیاں دے ویلی رنی ماں حسین دی اکھا نو ٹی گئی جی میں اکھا بند ہوئی تو کھا بچ بار دی زیارت ہوئی نبی دھی دس ہر چمکیا دن بطول تھک پہنگی جبیہ دی بابا نہ تھکا رومن نہیں دے چلو زندگی تو کوئی پتہ نہیں پھر ملاقات ہوئے نوے کی جملہ سنا جاما بی بی آدی بابا میں نہ روما ہا جے میرا کوئی بھیرا ہوئے میں تسی سن سو تو میں کوئی سے پڑھ سا نا میں بسم اللہ کرا چلو سونی ہائے کیتے نہیں تو جملہ بتا کے پہ آتا بی بی تڑپ کیا دی یا علی میں نہ روما ہا جے میری کوئی اور بھین ہوئے ہا میں نہ جس دھی دا مزدور باپ مر جاوے سال تو بھی رون دی میں نہ روما بسم اللہ کرا دے دا وجہ تخلیق کے کائنات محمد جی ابا بٹ ویا نبی فرمائے دن گھبرا نہیں ہے دکھاں دا آخری دن نہیں جڑا ترے جماعت اسانی دا دن آ رہے تیاری کرے میں تین تیری اس دی جاگیر تے لے گئے میری سینڈ دی اکھاں کھلیاں تا علی دا سار سینڈ دے تنظر آ
بیبی مولا علی دے پیر گھٹ کے آدھی، یا علی بچتی عبادت بعد اچ کرے ہے، میں تواڈی لازے دی مہمان ہوں، میں گناہگار تے زبانی یار جملہ سنے نے تے انج تڑپے ہو، آکھن والی بتول ہوے سنن والا علی ہوے، میں بسم اللہ کرا سید ہے نہ کرے سر تا کون کرے سی، امام بین کر کے آدن ہے بتول بعد محمد تو ہی میں کلا چھوڑی ویندی ہے، بی بی اکھے یا علی اچے نہ رو متا میری زینب جی دھی سندی پئی ہوے، میں بسم اللہ کرا مخدومہ نے دائیاں نے اکٹھا کیتا، فرمایا ام ایمن جی مخدومہ متکلمت القران سرکار فضا جی، بی بی اکھے اج کوئی کام تسی نہ کرو، اج سارے کام میں آپ کروں، کیفیت ہے سمجھ، جناب ام ایمن نے سرکار فضا والے پاس ویکھیا اور جناب فضا نے ام ایمن والے پاس ویکھیا، ایک بے والے پاس ویکھیا تے سہن اگر اسا دوواں گھر دے کام نہیں کرنے کیا کوئی ہور کنیز آ گئی، فرمایا نہیں، میں بسم اللہ کر کیفیت آئی جن سمجھ آ گئی، فرمایا نہیں اج کوئی کام تسا نہیں کرنا، اج سارا کام میں آپ کرے سا، سین کیا کرے سو بھی تڑپ کیا دیے، اج حسین دا کھانا میں اپنے ہاتھ نال، شاباش ہن ہے کیتی نے جویں اسی پڑھن دیا دیا، میں بسم اللہ کراں بی بی آدی میری مرضی ہے میں حسین دے وال دعاواں متا میرے بعد سارے چ مٹیاں نہ پے، شاباش الحمدللہ، جوانا یاد رکھیا اے قیامت منظر آ، میری سین نے دسترخوان بچھایا گھر دی پنجتن نو بہایا، کسی ماں دے چار پتر ہون اللہ زندگی درا، اگر کوئی بے اولاد ہے اللہ اولاد نرینا عطا فرمائے، کسی ماں دے چار بیٹے ہون، چار پتراں جو اگر کھانا دےوے تے جڑے ترے وڈے ہون سنو جتھے مرضی کھاویں، دسترخوان تے کھاویں، ٹیبل تے کھاویں، کمرے چ کھاویں، جڑا سارے تو کم سن ہوے تو چھوٹا ہو، ماں کی کرے سی، بسم اللہ کرے ماں ترے پتراں نو کھانا دے کے چوتھے نو جتھے کھانا پکے سی اٹھائی بہوے سی، بیٹے نو جھولی چ اپنے ہاتھ نال کھوے سی، اگر تیرا ذہن مدینے تا گلیاں چ روسے، میری سین زخمی ہاتھ نال اک لقمہ تروڑیا، بی بی آدی حسین کھا ہس لینا سو کھا، ہائے کرنی بہو اوکی، ماں دا زخمی اچوں کیا دے اما آپ دسا دی نہ پتراں دی اما ماں لازے دی مہمان ہو، شاباش الحمدللہ الحمد لکھ میری آقا بھائی حق ادا ہو رہے ابھی پر سے جنہ پترا بسم اللہ کر انشاء اللہ جوانیاں نصیب ہونے جنہ پترا دیا ماں لاز دیا مہمان ہوئے وہ کھانے نہیں پترا دے سران دے ماں میں رکھے بی بی فرمایا بن جو نانے دی ذریعے تے دعا منگو میں حلی بین دے قریب آئے بی بی دھیاں کو آکھے بن جو میرے حجر عبادت دے جا کے میرا انتظار کرو میں توڑے بابے نال کو گل کروں اوکھا جملہ نے بی بی دائیں کو آکھے منجو اپنے اپنے حجر عبادت ہی کا لیے ایک زخمی پہلو والی میری سہن شیعہ سنیو میری سہن ایک عجیب جا کام کیتا ہے پوری زندگی آج پہلی بھی ساتھ میں تطہیر آلی چادر بھائی میری سہن ان گل جمعی یہ جملہ علی علی اوکھا برداز کرنا یہ ان علی دے سامنے زہرہ ہاتھ بننا وسیتا نہ پڑھا تا ایک واری پھوڑی دا مقصد بابا جی پورا نہیں ہوندا جیدے نصیب اچھے بندے پیٹ کے مکان دے چن ہاتھ بن کے آدھی یا علی کافی عرصہ گزر گئی ہے میں بابے دے گھر جو توالے گھر توالی مہمان بڑھی ہیں یا علی تیرے ویڑے چاہ کے اللہ میں حسن حسین دیتے زینب و کلثوم جیاں دھیاں دیتیاں یا علی میں انہوں دی تربیت اچھ کوئی کسر باقی نہیں چھوڑی یا علی کچھ دے آڑے تو میں توڑا بستر نہیں بنا سکی بھئی سمجھو تب پٹ کے مکان دے سو بی بی آدھی یا علی اگر اتنے عرصے چھ میرے تو کوئی غلطی ہوئے میں یتیم سمجھ کے معاف کر اللہ تیرے ماتم قبول فرماوے جنہاں پتہ ہے بھئی اس تو بڑا مسائب کوئی نہیں عزادار اللہ یا قرآن میرے ساتھ رکھو علی وین کر کے آدھے میں امام ہو کے گواہی دینا تو غلطیاں اور جرمہ تو پا کے بی بی تڑپ کے آدھے یا علی تسی امام صدقے یا علی میری وصیت یا علی میں کفن آپ کو دے یا علی میرا جنازہ آپ چلے یا علی میرا جنازہ دھرات کے لئے چلے جڑے ماں دی جھولی جو مسائب سن لگے نہ ہن تڑپ کے ہائے کرے سن بی بی تڑپ کیا دیے یا علی منت لا میں جنہ میرا موسن ماریا ہے میرے جنازے چ نہ ہوں
شاباش الحمدللہ یا علی جی نا میرا محسن ماری ہے میرے جنازے چا او نا یا علی ہمارے یاسر میرے جنازے تے ضرور آو سیدہ پھر ہمارے یاسر نے تاکید کیوں فرمایا باب محمد دی رحلت بعد بھرے مدینے جو جس بندے میں باب دی مکان دیتی ہے نا اس دنہ ہمارے یاسر سن دے پہ ہو جا کوئی نہ میری گلا الحمدللہ آرک بس پہ یہ پہ غریب آنے دا ہون میں مطمئن نہ ان میں تو وین کرے گا تو سی ایک ایک مشکل دعا ذرا دل لچ رکھ بہت جڑی مستجاب نہیں ہوتا یا علی میری قبر آپ بنا یا علی میں قبر اچاب لا یا علی تلقین قبر آپ پڑے گا یا علی تعویز قبر آپ بند کرے گا مار جاوے ہا اس کی مباس کو جملہ نہ پڑے گا بندے آتے نشیہ جت پتہ لگ دے دھین لے وین در مجلے سے بہن ہی لے وین در جتے جلوس نہ پتہ ہوں دے آپ بھی وین دے نوہ لے وین دے دھیاں لے وین دے زمانے سمجھ نہیں آئی بندے دھیاں اٹھے لے جان دے جتوں نہیں پدینہ ہو گئے اور سادی حسین سوا نہیں نبدی تو ان کربلا دا تو منظر یاد امام حسین اصغر دی قبر بناون تو بعد کیڑا کم کیتا اور وجہ کیا وہ گل ذہن وچ رکھو تے ماتم دی دعوت پہ دینا بی بی جڑی اگلی وصیت کیتی ہے جیڑے بہادر علی ان باندے باندے زمین تے بہ گئے میری سین ہاتھ بن کے آ دی یا علی منت لا میں قبر بناون تو بعد میری قبر دا نشان مٹا جڑے بہندے ہو مدینے میں نکل دا جواب دیو زیارت جناب زہرا ترے مقام تے پڑی ویندی ہے ایک ذریعے رسول تے ایک جنت البقیہ اور ایک مال علی دے گھر وچ اس دی وجہ کیا ہے چونکہ پتہ کوئی نہیں علی بطول دفنائی کڑی جا محسن نقوی شہید درجات بلند انہوں فرمیندن اے خاک کے مدینہ تیرے ذروں میں ابھی تک حق تلاو پہ یار یتیمی حسنین دی مجلے سے بی بی تر بسم اللہ کرا محسن نقوی فرمیندے ہوں دن اے خاک کے مدینہ تیرے ذروں میں ابھی تک ہم بنت پیمبر کی لحد ڈھونڈ رہے ہیں بسم اللہ کرا یا علی میری زندگی دا نائے حسین میرے حسین نو میری قبر تے لے رہے میرے حسین نو میری قبر نال ہی سمجھ جی میں چھوٹے پتر ماما نال سمجھ یا علی دینا راتا چان نہیں چڑھدا یا علی انہا راتا جی میری زینب دھی نو میری قبر تے لے رہے میں بسم اللہ کرا سوئی حق ادا کیتا ہے میں تو بس دعا کر کے جا رہی ہوں بی بی اگلی جڑی گل کیتی ہے بڑی اوکھی گل ہے بی بی آدھی یا علی ناراض نہ تھی رہے میرے بعد چٹے دے نو گھر نہ آوے مولا دن کیوں بطول گھر میرا نہیں بی بی حد من کیا دی یا علی گھر تیرے پر میری زینب بڑی پردہ دار میں ہمنا نہیں مطلب اسی آؤ اور حیاء تو میری دھی مر نہ جاتے مولا علی رحم دے مسجد نبوی علی پر سے تڑ گئے جناب سید آپ نے حجر عبادت اچھا بی بی فرمایا آلیہ جی اماں بیٹا صندوق کھول تبرکات اللہ صندوق کھول آج تک کل ماؤز آکرین تو جملہ سن دے آئے ہو کہ جناب سید آپ نے دو کمیز چاہے کوئی ماتمی دا سکتا ہے کہتے کمیز ہم بولو بسم اللہ کر انشاءاللہ کسے کام میں جائے نہ کرو سرکار مفاد حضرت عباس دے کمیز ہم اور جس رنگ وچ بطول حوالے کیتے ہیں بھائی تساں ویکھ لیا تے مینوں وینڈ کرن دی لوڑ ہی نہ پوسی بی بی آ کے زینب میرے باپ تیرا بابا کلابیہ خاندان وچ میری ہم نام فاطمہ نال عقد کرے سی اس ماں جو اللہ تے نک بھرا دے سی جے بازواں تے نیلے کالے داغ ہو سن جڑے ماتمی بیٹھے نے آدے حسین تیرے آدے پاسے کہ بی بی آ دی ایک قمیض عباس نو پواویں تے اس دے کان نے چا کے ماں پیا دی ہا وی لج رکھے میں ایک ہاتھ نال بنائے ماتم جائے دا تیرے مذہب جمیر بن کے نہیں غریب بن کے یتیمی حسن ہے میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں ماں حسین دی کون آدھے غریب اندر ہونے والے تھک پے ہن جڑ گئے ہو جویں میں پڑھن دا دی بسم اللہ کروں ماتمیا دے بیٹھے آباد ہو لو کر بابا جی اللہ مان الحمدللہ بسم اللہ کروں بی بی ادی عباس دے قمیض ہیں تے عباس دے کان وچ آکھے ماں پیا دی آوی انہاں دی لاج رکھے میں ایک ہاتھ نال بنائے نا مجلس موقع تے سید تو پوچھ لے آئے ایک ہاتھ نال تو بنایا نا مجبوری کیڑی آئی ہائے سونی کیتے نے تے جملہ مکمل چاہدا بی بی آکھے نالے پھرا دے کان وچ آکھے ماں پیا دی آیا اے دو قمیض نو ایک زینب دا برکئی اللہ مان اللہ مان میں بسم اللہ کر انشاءاللہ علی دی دیاں تہاڈی ہے قبول میں بسم اللہ کر کلثوم دا کرتے ازادارا وہ حق ادا ہو گیا میں دو بینڈ کرا بی بی دائیاں نے بولایا فرمایا
ہے جب تک تسبیح آو چھوڑ دلیاں گلاں جب تک تسبیح دی آواز آوے سمجھے زہرا زندہ ہے تسبیح دا آواز بند ہو جاوے سمجھ لے حسین دی ماں دی جن دکھا مصیبت تو چھٹ گئے لیکن تسبیح زہرا دا آواز بلند ہو یا جدوں اے میرا حسن حسین نانے دی قبر تے قران قران دی تلاوت پہ کر رہا گل سنی نے کوئی وقت ہویا تو میں بھراواں قران بند کیتے مناسب مقام تے رکھے حسین علیہ السلام حسن دے کول آ گیا تے ویرن نانے نالو گل کرے بھلا ہو جائے سطر تے ہائی کیتی ہے ہوں نانے نال وہ گل کرو جڑی کرنا ہے منزل ہی وے نہیں آ گیا نقشہ کے بنیا اے ذریعے رسول اے اگے حسن امیر تے کنڈ پیچھے سید شبیر حسین آدن میں دعا دے نکے نکے حق چاہے بھئی حسن دعا منسی نا اما دی صحت واسطے نانے دی قبر تے میں آمین کیسے حسین آدن تھوڑی دیر گزری ہے دعا دی آواز نہیں آئی البتہ حسن دے سسکیاں دی آواز حسین آدن جی میں چھوک کے لکھے نا لاب حل دین میرے بھرا دین اکھاں بس دیاں لفظ نہیں نکل دے پہلا بہنے جڑا دنیا چھیاں اوکھا برداشت کیتا ہے حسین کے فیہ سمجھیے چھوٹا جی سونا جی ہاتھ نہ حسن دے موٹے ترکھے سیدا دے ہٹ جا تو امیر تن منگن دا ول نہیں آندا کربلا دا غریبا میں جانا میرا نانا جانے جن دے مذہب وچ ماتم دے دے قبر تے اترا کیا دے باہر دھی بٹھڑی ہو گئی الحمدللہ الحمدللہ میں بسم اللہ کراں جڑا حسینے تے انشاءاللہ بارویں امام دی نال انل مسعود مرحبا بھلا میں یارے غیرے غریباں دے غم وچ رواں نہ لیو عین واد کے نانا قبر چ باہر جڑا گیا یا امیرا میں کربلا دا غریباں شیعہ سنی بھراواں سدن والا حسین محمد کیویں نامنا حسن دے میں ڈٹھے میرے نانے دی قبر کھل گئی کمر تائی محمد قبر چ باہر اے حسن دے نصار تے تاج بلکہ بلے دے والا چکھاتا محمد پڑھ دیو میں وین پیا کرے نا نبی آ دین حسن میرے نیڑے آ حسین میرے گل چ بائی پا پتراں دے منہ چم کے آ دین دعائی نہ منگاؤ گھر وال ونجو ماں مر گئی نے آوازاں دے جیڑی اوکھا پلیندی رہی صدقے صدقے تیاری کرو تیاری کرو زندگی دا کوئی پتہ نہیں سال بعد آ نہیں آئی دا دہاڑا الحمدللہ میں بسم اللہ کراں علی دی جتنا سن سوتنا مسائے پڑھتا کوئی بوجھ نہیں میں پڑھتا لکھ ویریا کئے شیرا کیا لیو قیامت دا منظر وین ود گئے آکھن والے محمد آئے سنن والے بھی محمد آئے ولایت آلیو میں گوین کرے نہ جائے تے بھین بھرا دی مہر لگی ہوئی ہے مشاہدے دی بات ہے کوئی بچے گلی اچ کھیڈ رہے ہو میں کوئی بندہ کونے تے آ کے کہ تسی ایتھے پہ کھیڈ دیو گھر تہاڈی ماں مر گئی ہے برداشت پڑا وین یتیمی حسین دا دکھیا ہے بچے کے کریں دے کھلونے نہیں سنبھلتے جتیاں نہیں پہندے اما اما کر کے گھر والے پاسے بھج پاؤں یورپ والے آکھن والا محمد آ سونا نالے پوترا ہیں جابر ابن عبداللہ انصاری آ تے دوویں پھرا نانے دی زری چوں دوڑ کے نکلے سمجھو تو کوئی گل نہیں سمجھو تو زندگی دا رومن ہی سکلے جملے وچ حسن امیر بھرا دا موچم کیا دن ہے حسین جھان کیوں بھی آویں بھرا دے ہاتھ چم کیا دے سچ پوچھ دے میری نظر مک گئی اللہ ماں جن دی زہرا جی ماٹ میں بسم اللہ کراں اور جن دی بتول جی ماٹ اڑدی پئی ہوے ایک مندا کولن کرنی کوئی زیادہ تکلیف نہیں اپنے دروازے تے آئے او کا جملے جویں مجلس دا ماحول انشاءاللہ پڑھ لواں علی والے برداشت کر لویں حسن
ਸਾਡੀ ਨਜ਼ਰ ਪਈ ਏ ਸਨ ਬਾਬਾ ਅਲੀ ਨਜ਼ਰ ਆਏ ਪਹਾੜ ਨੇ ਬਈ ਕੱਲੇ ਨਹੀਂ ਅਲੀ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਬੇਲ ਚ ਦੀਵਾਰ ਤੇ ਮੱਥੇ ਅਲੀ ਪੈ ਰੋਂਦੇ ਨਾ ਹਸਨ ਦਾ ਮਨ ਹਲਾ ਕਿਆ ਦੇ ਬਾਬਾ ਅੰਮਾ ਮਰ ਗਈ ਏ ਤੁਸੀਂ ਕਿਨ ਪਵੈਂਦੇ ਹੋ ਅਲੀ ਆ ਦੇ ਤੁਸੀਂ ਮਾਂ ਨੂੰ ਮਿਲੋ ਮੈਂ ਜ਼ਹਰਾ ਦੀ ਕਬਰ ਬਣਾਵਾ ਹਸਨ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੇ ਸਲਮਾਨ ਨੂੰ ਭੇਜੋ ਕੰਬਰ ਨੂੰ ਭੇਜੋ ਅਲੀ ਵੇਣ ਕਰ ਗਿਆ ਦੇ ਵੇਂਦਣ ਮੁਸਲਮਾਨ ਵੰਜਣ ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਆਥੇ ਅਲੀ ਬਣਾਵੇ ਦੇਂਦਾ ਹੱਥ ਮਾਤਮ ਜੇ ਸਜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਮਾਰ ਗਿਆ ਖਾਇਓ ਮੇਰਾ ਮੌਲਾ ਜਿਤਨੇ ਰੋਂਦੇ ਪਏ ਉਹ ਦੁਆ ਮੰਗੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਛੋਟੀ ਉਮਰੇ ਚ ਕਿਸੇ ਦੀ ਮਾਂ ਨਾ ਮਰ ਜਾਵੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਸਨ ਅਮੀਰ ਮਾਂ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਲਈਆਂ ਹੁਸੈਨ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਕਹਿਵੇਂ ਨੇ ਸੱਜੇ ਟੁਰਦੇ ਵੱਲ ਖੱਬੇ ਟੁਰਦੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਮਲ ਗਿਆ ਦਾ ਕਿਹੜਾ ਵੇਲਾ ਹੋਵੇ ਹਸਨ ਮਾਈ ਗੱਡੇ ਮੈਂ ਵੀ ਮਾਂ ਨੂੰ ਆਖਰੀ ਵੇਰੀ ਮਿਲ ਲਵਾਂ ਤੇਰਾ ਕੋਲ ਹੋਏ ਜਾ ਜੀ ਘਰੇ ਹਸਨ ਮਾਈ ਗੱਡੀਆਂ ਹੁਸੈਨ ਵਧਾਈਆਂ ਕਾਲ ਇੰਨਾ ਲਿਲਾ ਸੱਜਣ ਮੂੰਹ ਵੇਖਣ ਤੁਰੇ ਨਹੀਂ ਹੋਏ ਅਮੀਰ ਇਮਾਮ ਤੜੇ ਪਿਆ ਦਿਨ ਬਾਬਾ ਹਰ ਕੋਈ ਆਇਆ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਉਹ ਦੀਵਾਰ ਨਾਲ ਬੈਠੇ ਅੰਮਾ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਅਲੀ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਦਿਨ ਹੈ ਔਖਾ ਜੁਮਲਾ ਨੇ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਦਿਨ ਆ ਹੁਸੈਨ ਜਿਹੜੀ ਪਲੇ ਦੀ ਰਹੀ ਗਈ ਉਹ ਟੁਰੀ ਵਹਿੰਦੀ ਰਹੀ ਹੈ ਤੜੇ ਪਿਆ ਦੇ ਬਾਬਾ ਹਸਨ ਰਾਜ ਰਾਜ ਮਿਲੀ ਹੈ ਮੈਂ ਬਾਈ ਵਧਾਈਆਂ ਮੇਰੀ ਅੰਮਾ ਟੁਰ ਗਈ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਤਾਂ ਵੈਸਾ ਜਿਵੇਂ ਮਰੀਆਂ ਵੀ ਸਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਦੌੜ ਪੈਣ ਸਹਰਾ ਦੇ ਕਫਨ ਦੇ ਬੰਦ ਖੋਲ ਗਿਆ ਦਿਨ ਜੈਨ ਔਖਾ ਪਾ ਲਿਆ ਹਾਇਆ ਅੱਜ ਰੋਸ ਪੀ ਆਈ ਹੈ ਓਏ ਜਵਾਨੋ ਬਤੂਲ ਦਾ ਉਹ ਹੱਥ ਜਿਹੜਾ 95 ਦੇ ਪਾਸੇ ਤੋਂ ਨਹੀਂ ਉੱਠਿਆ ਕਫਨ ਦੇ ਬੰਦ ਖੋਲ ਗਏ ਨਵਾਜ਼ ਆਂਦਾ ਆਓ ਮੇਰਾ ਕਰਬਲਾ ਦਾ ਮਾਤਾ ਆਓ ਮੇਰਾ ਭਜਦੇ ਘੋੜੇ ਤੋਂ ਲਹਣਾ ਲਾ ਹੁਸੈਨ ਅੱਲਾਮਾ ਇੱਕ ਮੰਦਲ ਬੁਲੰਦ ਕਰੇ ਅੰਮਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਦੱਸਾਂ ਅਜੇ